فرشتے نشاور کر رہے نے تے فرشتے امام الانبیاء علیہ السلام نو ویکھ کے یہی پکار دے پینے شب اسرا کے دولا بے دائم درود پڑھیے ذرا شب اسرا کے دولا بے دائم درود نوشائے بز میں جنت بیلا سلام نوشائے بز میں قربان جاواں مدینے دے تاجدار امام الانبیاء دی شان تو میرے نبی نو لا مکانہ دا دلہا بنا کے جس ویلے براق تے سوار کیتا گیا مدینے دے تاجدار امام الانبیاء دی شان دے وچ قصیدے گا رہے نے فرشتے عظمت و شان میرے نبی دی بیان پہ کر دینے رب نے فرمایا اج تسبیح تحلیل نو چھڑ دیو اج ذکر و اذکار میرا کرنا چھوڑ دیو اج کی کرو مدینے دے تاجدار دیاں عظمت بیان کرو اج کہنا شروع کر دیو اج یہی ترانے پڑھو میرے محبوب دے اج میرے یار دیاں گلاں کرو میرے حبیب امام الانبیاء دے جشن معراج دا موقع ہے تے اج کہہ دیو نوشائے بز میں جنت پہ سلام نوشائے بز میں کون ہے خدا دی خدائی دی اندر میرے نبی جیا ادھر فرشتے بھی میرے نبی دی تعریف پہ کر دینے امام الانبیاء دی شان پہ پڑھ دینے رب دی تسبیح تعلیل چھوڑ کے اللہ دا ذکر و اذکار نو چھوڑ کے اج مدینے دے تاجدار دے جشن معراج دے موقع تے صلاۃ و سلام پڑھیا جا رہے آوے پتہ چلیا رب کائنات والیاں نو مدینے دے تاجدار دے غلاماں نو دسنا چاہندا ہے میرے یار دا جشن میلاد ہوئے پھر بھی صلاۃ و سلام پڑھو میرے یار دا جشن معراج ہوئے پھر بھی صلاۃ و سلام پڑھو یار دا جشن میلاد ہوئے پھر بھی صلاۃ و سلام نالی سجدہ ہے میرے یار دا جشن معراج بھی صلاۃ و سلام نال سجدہ ہے حسین صلاۃ و سلام اللہ اکبر صدقے جاواں مدینے دیا تاجدارا تیریاں مقدس ادامتوں ودوہا دا چہرہ واللیل دی زلف ما زاغ دا کاجل جنہ فرشتیاں حضور نو نہیں سی نا ویکھیا ایک دوجے نو آندے سن پہ یار تو خدا دی خدائی دے بادشاہ نو ویکھیا ہے نہیں میں تے نہیں ویکھیا بھی تم میں بھی نہیں ویکھیا ذرا ویکھ ساڈا سردار گیا ای ودوہا دے چہرے والے نو لین واسطے خدا دا ماہی محبوب خدا دکھیاں دا دکھ بڑھاؤن والا نبی پہ آؤندائی ذرا رج کے ویکھ لانگے ادھر جدو ودوہا دے چہرے والے نبی امام الانبیاء نو لے آندا گیا حتیم کعبہ دے اندر تے سارے فرشتیاں نے ویکھے آئے میرا ذوق تے وجدان آندا ہے تاجدار حافظ آباد مفسر قرآن حضرت علامہ مولانا خطیب الاسلام خطیب عرب و عجم صاحبزادہ پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی رحمت اللہ علیہ اللہ انہاں دے مزار تے کروڑہاں رحمتہ نازل فرمائے اللہ اکبر آپ نے ترجمہ کیتا آپ فرما دینے جس ویلے ویکھیا فرشتیاں تے فرشتے بول کے کی کہندے نے ودوہا مکھڑا واللیل زلف ودوہا مکھڑا واللیل زلف ما زاغ دا کجلا پایا ودوہا مکھڑا واللیل زلف واللیل زلف ما زاغ دا کجلا پایا اے رل مل سارے آخ دینے رل مل
خدا دی عزت دی قسم ہے دروی 80,000 فرشتہ ہے، اے دروی 80,000 فرشتہ ہے، ہر لب تے صدائے رل مل سارے آخ دینے رل مل سارے کہندے نے واہ واہ رب نے یار سجایا ہے۔ اے مدینے دے تاجدار امام الانبیاء خدا دی خدائی دے بادشاہ دی سواری جڑے ویلے چلی مسلمان بھائیو، اللہ اکبر والی وادی بطحا گئی، یہ جبریل امین عرض کر دینے اے مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا سونیا ذرا تشریف لے آؤ نا زمین دے 2 رکعت نفل ادا کرو۔ آقا امام الانبیاء نفل ادا فرمائے نے، میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے جبریل ایک کڑی جگہ ہے، آواز آن دیئے مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا اس ٹائم تے نخلستان ایک کھجوراں دے چھونڈ نے مدینے دیا لاڑیا اے ہے یسرب دا نام، اس وادی دا نام اس ویلے تے یسرب سونیا تواڈی ہجرت گائے جدو ہجرت فرما کے ایتھے آؤ گے تواڈے قدم چمے گی زمین مدینہ طیبہ بن جانا ہے، یہ مدینہ المنورہ بن جانا ہے، مدینہ پاک بن جائے گا۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام خدا دی خدائی دے بادشاہ امام الانبیاء علیہ السلام اگے جس ویلے سواری چلیے پھر آقا امام الانبیاء نے کی ویکھیا طور سینہ او پہاڑ آ گیا جس پہاڑ تے جناب کلیم اللہ نال گلاں کر دینے، جس پہاڑ تے رب نال ہم کلامی دا شرف کلیم اللہ نو رب نے بخشے آئے او پہاڑ جڑے ویلے آیا وے جناب جبریل امین عرض کر دینے اے ودوہا دے چہرے والیا خدا دی خدائی دیا لاڑیا سونے ایتھے بھی رکو ذرا اس مقام تے بھی نفل ادا کرو۔ امام الانبیاء نے نفل ادا فرمائے نے جدو کوہ طور تے میرا نبی نفل ادا کیتے نے جبریل ایک کڑی جگہ عرض کیتی مدینے دیا لاڑیا ایتھے جناب حضرت موسیٰ علیہ السلام اپنے رب نال کلام کر دے رہے یہ تیرا بنال کلام ہم کلامی دا شرف ملے ہے جناب کلیم اللہ نو۔ ادھر جناب امام الانبیاء علیہ السلام آپ دی سواری چلی اگے ایک مقام آیا ایسی جگہ آگی جنہوں بیت الحم کیا جاندہ ہے، یہ جناب عیسیٰ علیہ السلام دی ولادت دی جگہ ہے۔ جناب عیسیٰ علیہ السلام جڑی جگہ تے آپ دی ولادت باسعادت ہوئی جبریل عرض کر دینے اے ودوہا دے چہرے والیا خدا دی خدائی دیا لاڑیا ایتھے بھی نفل ادا فرماؤ نا۔ ایک کیوں نفل پڑے جا رہے ہیں وجائے اللہ فرماتا ہے لِنُرِيَهُ من آیاتنا، یار نو سیر اس واسطے کروائیے اپنیاں نشانیاں وخاؤ۔ اے خدا دی خدائی دا بادشاہ نشانیاں ویخ نشانیاں رب دیاں کتنی عظیم نے، رب نے کوئی اور نشانیاں نہیں بلکہ اللہ دیاں نشانیاں بھی رب دے محبوباں دی جائے ولادت، رب دے محبوباں دے ڈیرے، اللہ دے پیاریاں دیاں جائے ولادت والی جگہ، اللہ دے پیاریاں دے قدم رکھن والیاں جگہ نے۔ ادھر جناب کلیم اللہ اللہ نبی علیہ السلام جیڑی جگہ تے اللہ قربان جاواں جتھے کلام کرن او بھی رب دی او بھی رب کائنات دی نشانی بن جاندی ہے، جتھے عیسیٰ علیہ السلام دنیا تے آن او بھی اللہ دی نشانی بن جاندی ہے۔ اللہ والیاں دے متبرک مقامات ادھر اللہ دیاں نشانیاں جڑے ویلے چل دیاں امام الانبیاء دی سواری امام الانبیاء کریم آقا علیہ السلام دی سواری چل دیاں کیسی عظیم سواری ہے، اتے لا مکانہ دا دلہا تشریف فرمائے، اتے تیرے تے میرے نبی امام الانبیاء تشریف فرمانے، اللہ اکبر سر پہ نورانی شہرے کی کیا بات ہے، ادھر دائیں بائیں فرشتوں کی بارات ہے، دائیں بائیں
ہر نشانی میرا نبی تکدا جا رہا ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے، سر پہ نورانی شہرے، سارے مل کے محبت رکھو، سر پہ نورانی شہرے، میں تے دعا نے رب دی قسم معراج دی رات سارے فرشتے ویکھ کے ہی پہ کہندے سن سر پہ نورانی شہرے کی کیا بات ہے، کیوں نہ ہوئے کیا بات، جدے چہرے نو رب دا قرآن آکھے والضحیٰ واللیل اذا سجا، جدی شان اللہ دا قرآن بیان کرے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، پھر رکھنا پے گا سر پہ نورانی شہرے ہے، سر پہ نورانی شہرے آت ہے، شاہ دلہا بنایا آج کی رات ہے، شاہ دلہا آت ہے، شاہ دلہا بنایا، امام الانبیاء کریم آقا علیہ السلام ایک مقام تے پہنچے، دیکھیا ایک جگہ تو بڑی خوشبو پہ آؤندی ہے، محسوس کیتا خوشبو آ رہی ہے، اے مدینے دیا لاڑیا وضحا دے چہرے والے آئے تھے، ایک قبر ہے، ایتھے کی ایک بولو بولو ایتھے کی ایک ایتھے قبر ہے سونیا، تے قبر کی دیئے فرعون دی تھی نو جڑی کنگھی کرن والی نکرانی ہے، او دی قبر چو خوشبو پہ آؤندی ہے، فرعون دی تھی او دے سر جڑی کنگھی واؤن والی ہے نا خادمہ نکرانی، او دی قبر تے او دے چوں بولو ذرا او دے چوں کیوں خوشبو آ رہی ہے، پتہ چلیا ساریاں قبراں بو والیاں نہیں، کچھ خبراں خوشبو والیاں کئیاں قبراں چوں لنگیے تے بدبو آؤندی ہے، کیوں جنہ دا پیڑا کیتا گندا کیتا دنیا تو لے گئے، میرے نبی دی ختم نبوت تے منکر ہو کے مرے، حضور دے اصحاب دے گستاخ، حضور دی اولاد دے گستاخ، حضور دی ازواج دے گستاخ، امام الانبیاء دا گستاخ بن کے جائے، پاویں عطر نال نوا دیو پھر بھی قبر چو کتے موئے تو زیادہ پیڑی بو آؤندی ہے، جڑا مدینے دے تاجدار نال پیار کر کے جاوے، اللہ دے محبوبہ نال وفا کر کے جاوے، پھر بدبو نہیں بلکہ قبراں چو خوشبو آؤندی ہے، فرعون دی بیٹی او دے سر چ کنگھی کرن والی جڑی نکرانی خادمہ ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او دی قبر ہے، اس قبر جو خوشبو کیوں آ رہی ہے، اے وضحا دے چہرے والیا، اے او اللہ دی بندی ہے جن نے اللہ تے ایمان لے آندا، موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا سی، ہے فرعون دی دختر فرعون دی غلام ہے، فرعون دی بیٹی دی نکرانی ہے غلامہ ہے، اے دی قبر چو تاں خوشبو بھی آندی ہے کہ اینے اللہ تے بھی ایمان لے آندا سی تے ویلے دے نبی موسیٰ کلیم اللہ تے بھی ایمان، یارو میں پوچھنا وہاں جیڑی کڑی اوے فرعون دی بیٹی دی نکرانی او دے سر دی کنگھی کرے تے ایمان لے آوے اللہ تے ایمان لے آوے کلیم اللہ تے او مرے تے دفن ہوئے تے او دی قبر چو تے آوے خوشبو تے کلیم اللہ او نے جنہ کہا یا اللہ امت میں نو دے دے، پڑھو ترائے شریف 9 سوال کیتے، یا اللہ امت فرمایا دل کا امت و احمد امت میرے محبوب کریم علیہ السلام دی امت ہوئی، میرے آخری نبی دی امت ہے، 9 سوال پورے ہو گئے نا، موسیٰ کلیم اللہ نے یا اللہ نہیں دینی تے نہ دے، پر ایک تے کم کرنا مولا او اے کر لا کہ مینو اپنے یار دا غلام بنا لا، مینو اس محبوب دا امتی بنا دے۔
مینوں اس محبوب دا امتی نہیں دینی نہ تے امت، پر یا رب العالمین امتی تے بنا سکنا ہے نا، اپنے محبوب دا امتی بنا دے۔ ہن جڑا امتی بنن واسطے رب دی بارگاہ چرد کرے، جڑی او دا کلمہ پڑھ لے او دی قبر چو خوشبو آندی ہے، تے جڑا ختم نبوت دے تاجدار نال محبت کرے، رب دے یار نال پیار کرے، امام الانبیاء دا ہو کے دنیا تو چلا جاوے، جڑا اے آخدا جاوے، اے کہندا جاوے صدا وسدا روے تیرا دیوارا یا، بولو بولو صدا وسدا روے تیرا دیوارا، او دا فرعون دی دختر دی نکرانی دی قبر چوں خوشبو بھی آندی، کیوں؟ اللہ تے ایمان لے آندا ہے، کلیم اللہ نو من لے آوے، انہیں پڑھ لے لا الہ الا اللہ، موسیٰ کلیم اللہ ایک کلمہ پڑھ لے آوے، فرعون نے ظلم کر کے مروا دیتا، قبر چوں معراج دی رات میرے نبی نے محسوس کیتا خوشبو آندی پئی ہے۔ ادھر کلیم اللہ نو منن والی، کلیم اللہ تے ایمان لیون والی دی قبر چو خوشبو آندی ہے، ادھر کلیم اللہ ہے، ادھر رب دا محبوب ہے، رب دا حبیب ہے، جڑا حبیب خدا تے ایمان رکھ کے جاوے او دا کی مقام ہوئے گا، جڑا کہندا جاوے صدا وسدا روے تیرا رسول اللہ، صدا وسدا روے تیرا تیرا دیوارا تیرا یا سیدی یا رسول اللہ، صدا وسدا روے تیرا دیوارا، سارے پڑھو، جتھے ہوندا اے دکھیاں دا گزارا، جدا جدا گزارا امام الانبیاء دے ٹکڑیاں تے آؤ، بلا چیجک بابانگے تو حلی اعلان کر دیو، ہواواں فضاواں گواؤ جان سونیاں تیرے نوکر پہ آندے نے، جتھے ہوندا اے دکھیاں دا گزارا، ادھر دختر فرعون دی نکرانی دی قبر آ گئی، معراج دی رات میرے نبی صلی اللہ علیہ وسلم نے محسوس فرمایا، جبریل آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا خدا دی خدائی دے بادشاہ، سونا اے اس لڑکی دی قبر ہے جڑی فرعون دے گھر نکرانی، فرعون دی بیٹی دے سر کنگھی کرن والی، پر ایمان اللہ تے لے آئی، اس ویلے پیغمبر تے ایمان لے، کلیم اللہ تے ایمان لے آئی، پتا چلیا جڑی اللہ تے رسول تے ایمان لے آوے او دی قبر چو خوشبو آنا، اس بات دی دلیل ہے سارے آندیاں قبراں چو بو ہی نہیں آندی، بلکہ نسبت والے آندیاں قبراں چو خوشبو آندی ہے، نسبت والے آندیاں قبراں چو، ایمان والے آندیاں قبراں چو خوشبو آندی ہے۔ اس واسطے مسلمان بھائیو، میرے نبی امام الانبیاء علیہ السلام دی سواری چل دی آقا کریم علیہ السلام، توجہ میرے آقا علیہ السلام درجنہ کتاباں چے روایت موجود ہے، امام الانبیاء علیہ السلام فرماتے نے میری سواری چل دیاں ایک سرخ رنگ دے ٹیلے دے کولوں گزری ہے، تے میں کی ویکھیا اس ٹیلے دے وچ ویکھیا یا سیدی یا رسول اللہ، اے مدینے دیا تاجدارہ کی ویکھیا جے، مدینے دے تاجدار امام الانبیاء تیرے تے میرے